السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل بیٹا سنان لگے آں، بھئی نری ابے دے سر تے نہ پگ دھر چھڑو، بھئی جو کرے ابا ای کرے۔ ابے دے کول کدے کسے ویلے بہہ جاؤ تے سنو ابے کولوں وی کوئی گل۔ تے بیٹا وی اپنے ابے نوں سنا سکدا اے، کوئی ایہدے چ وگاڑ نہیں۔ چوکھے لوک نیں جی ابے دی جو کرن، شاید ابے دے دل چ نہ ای ابا اس محفل چ بیٹھا ہووے۔ رشتہ کسے کیتا بچی دا، 6 مہینے، 2 مہینے لنگھ گئے تے بچی آلے آکھن لگے بھئی اوہناں نوں آکھیے، ساڈے کول کوئی چار پیسے آئے نیں تے اسیں اپنا فرض ادا کر لئیے۔ اپنے گھر وچ مشورہ کیتا تے اوہ دوویں جی بچی آلے منڈے آلے کول ٹر گئے۔ آکھن لگے، بھائی دسو کوئی ٹائم سانوں، کدوں ساڈے کول آؤندے او؟ اج وی اوہ گل ہے۔ تے اوہ کہن لگے، آؤنا کی اے، ساڈا تے منڈا آہندا میں اجے اپنی منگ ویکھنی۔ بچی آلے پریشان ہوئے بھئی اسیں تے کرن نوں پھرنے آں۔ چلو ایہہ اوہناں کوئی ماڑا موٹا پانی شانی پیتا تے بچی آلے جیہڑے نیں اوہناں دی چوکھی ہتھک ہوندی۔ تے اوہ دوویں جی اپنا نا ایویں نینی ٹٹی پرانی اپنے گھر آ گئے۔ اوہ جیہڑا پیو سی نا، فیر اوہدا کوئی دھی نال آکھنا جاں بندا نہیں اینا، ماں دھی وی سنگ جاندی۔ اوہ تے اپنا ڈنگر وچھے نوں پٹھے پانے ہن، گھروں کپڑے بدل کے ٹر گیا۔ تے ماواں دھیاں جدوں بیٹھیاں نا ہانڈی روٹی کرن تے آکھن لگی، ابے ہوری تے ٹر گئے نیں اماں جی، تے ساری توں میری ماں ایں، ایویں تسیں پریشان ہو، کڑماں توں ہو کے آئے ہو، کوئی نہ کوئی گل مینوں سناؤ بھئی اینے کو دن جاں کی۔ اوہ آکھن لگی، ایں پریشان ہوئی تے آکھن لگی، دھیا، کی تینوں گل سنانی اے، توں بچی ایں۔ تے گل وڈی اے، منہ چھوٹا اے۔ اوہنے فیر ضد کیتی بچی نے، کہن لگی، انج نہیں گل اماں، میں اگ تاں بالنی، ہانڈی روٹی تاں، مینوں دسو تے سہی۔ گل کرن دا مقصد اے، اوہ ماں نالوں، پیو نالوں اس بچی دی عقل چوکھی سی۔ نہیں تے اوہ آہندی، میری ماں اے، میں وچوں کی لبھن؟ پر نہیں، فیر وی اوہدے عقل زیادہ سی۔ اوہنے اپروچ کیتی کہ مینوں دسو، ایہدا اپا میں کراں دی، تسیں ہن پچھاں ہٹ جاؤ۔ ماں نوں دسنی پئی۔ بھئی اوہ تے آہندا میں منگ، اوہنے کہی ایہو ای گل بھئی اوہ آہندا میں اپنی منگ ویکھنی تے ویکھ لوے۔ اگوں جواب جیہڑا اوہ میں آپ دے لاں دی۔ چلو اوہناں نے، اودوں فون کوئی نہیں ہن، بندہ گھلیا۔ اوہ بندہ ہور خوش ہویا، لے بھئی سنیہا آ گیا، ہن میں اپنی منگ ویکھنی، بڑا بن پھب کے آیا۔ لو جی آیا، دروازہ کھڑکایا، اوہناں رسم و رواج، پانی شانی، چاہ شاہ رکھی۔ اوہنے بیٹھ کے جی پی لئی۔ فیر اوہ ماں پیو والا تے کم ای کوئی نہیں سی نا، اوہنے آپ ذمہ داری چکی سی۔ تے اوہ کڑی اندر گئی، اوہنے دعا سلام لئی، تے اوہنے انج پھیرا لایا کمرے دے وچ، تے نالے گل وی حقی سچی سی۔ اوہ کہن لگی بھئی میرا ماں تے پیو گئے نیں، تے تہانوں کول اس واسطے گئے بھئی رشتہ کدوں آ، اوہدے دن شن پا لئیے، توں ایہہ گل آکھی میں اپنی منگ ویکھاں۔ تے اوہنے آکھیا میں آکھیا۔ تے اوہنے آکھیا فیر ہن توں مینوں ویکھ لے، اس ٹائم میرا قد چھوٹا اے، لما اے، گوری، کالی، اللہ تعالیٰ نے مٹی بنائی۔ اوہنے ترے واری کھوایا تے تنے واری کہن لگا، توں مینوں پسند ایں۔ تے بچی نے چوتھی وار جدوں آکھن لگا، نالے چپیڑ ماری اوہدے منہ تے۔ تے اوہنے آکھیا، توں مینوں ای نہیں پسند۔ میں جیویں توں آکھیا تے میں آکھاں فیر تے گل ٹھیک، تے توں مینوں ای نہیں پسند۔ اوہنے اوہنوں راہ پا چھڑیا۔ اوہنوں فیر اوہ کمرے دے وچوں نکلدیاں راہ نہ لبھا تے باہر نکل کے اپنی ماں نوں کہن لگی، آہ ای گل، اسیں ساری عمر وی بہہ کے چلھ گھروندیاں رہندیاں تے ایہدا اپا نہیں ہونا جنا چر کوئی نہ کوئی کرنا نہیں۔ تے تسیں کوئی فکر نہ کرو، اللہ دی ذات بڑا بے نیاز اے۔ ایہنوں سبق دے چھڑے، اگوں نہیں کسے نوں کہن لگا تے کوئی نہ کوئی سبب بن جائے گا۔ اللہ دی امید رکھو۔ تے کجھ دن ای لنگھے تے اوہناں دے کول آ کے اوہناں ترلا کیتا، ہمسائے ہن کوئی، اوہناں کہیا، جی سانوں رشتہ دے دیو خدا واسطے۔ تے ایسے سوہنے ڈنگ لنگھے، اللہ دی ذات نے بڑا بے نیاز۔ تے جے اوہ ماں دی گل تے رہندے، جو ابے دی کرن تے اماں دی کرن، نہیں وی اوہناں دے عقل وچ آؤندی، تے اوہ بچی دی گل سیانی سی، اوہنوں ایہنوں راہ پا چھڑیا۔